سونا کرما والا بخشش والا مغفرت والا رحمتہ والا مہینہ جا رہا ہے۔ اسی بتقاضا سستی بتقاضا کاہلی بھرپور استفادہ نہیں کر سکے۔ مولا کریم تیرے رحم تیرے کرم دے متمنی، مولا کریم اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم صدقے اس قبولیت دی دعا دی قبولیت دے وقت دے صدقے اس اپنے محبوب کے حرم دے صدقے بلکہ باریاں دے صدقے ساڈے اٹھے ساڈے راج رکھ لے مولا، ساڈے دلاں دے حال تو واقف ہے مولا کریم، ساڈے دلاں دے تو جاننا مولا کریم، جو ساڈے واسطے بہتر ہے سانو عطا فرما دے مولا کریم، ساڈے ملک پاکستان دی خیر فرما دے مولا کریم، ساڈے ملک پاکستان دی خیر فرما دے مولا کریم، ساڈے ملک پاکستان دی خیر فرما دے مولا کریم، فلسطین دے مسلماناں تے اپنا خاص کرم فرما دے مولا کریم، غیب تو مدد فرما، ساڈی تے غیر تے ایمانی مر چکی مولا کریم، تو ہی کرم کرنا ہے، تو ہی سعادت برکت عطا فرما مولا کریم، اس پر فتن دور وچ ساڈا خاتمہ ایمان تے کری مولا کریم، اس پر فتن دور ساڈا خاتمہ ایمان تے کری مولا کریم، اس پر فتن دور ساڈا خاتمہ ایمان تے کری مولا کریم، جڑے مہمان شامل نے اس محفل دے وچ انہاں نوں بار بار لا تعداد بار حاضریاں نصیب فرمائی مولا کریم، جنہاں دوستاں جنہاں عزیزاں جنہاں بھائیاں نے دسترخوان سجان تے حصہ لیا ہے مولا کریم، انہاں دے رزق وچ اپنے شایان شان اضافے فرمائی مولا کریم، جڑے دوست تے ساتھی میرے نال دسترخوان سجا رہے ہیں انہوں نے بھی اپنے شایان شان اجر عطا فرمائی مولا کریم، اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم صدقے اس ماہ مبارک صدقے بے اولاداں نوں اولاد دی نعمت نواز دے، قرض داراں نوں قرض دی نجات دلا دے، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما دے مولا کریم، اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم صدقے سب دیاں نیک جات کا بیماراں نوں شفائے کاملہ اجر عطا فرما دے، قرض داراں نوں قرض دی نجات دلا دے مولا کریم، ساریاں نیک پجا کاشاں پوریاں فرما دے مولا کریم، سامنے ایسا مولا کریم، سانو اپنے اور اپنے محبوب صلی رستے چلنے کی توفیق عطا فرما صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ نور الشہید فرشی محمد صلی اللہ علیہ وسلم۔